کہ جناب نگر چوں ربوے چوں جیڑی گڈی گزرتی سی او دے اندر مرزائی اپنے پمفلٹ تقسیم کردے سی، اپنی دعوت دیندے سی۔ کالج دے سٹوڈنٹ، کالج دے اندر سٹوڈنٹاں دا اپنا الیکشن ہویا، سٹوڈنٹاں اندر صدر بندا ہے، کوئی کالج دا کوئی نائب صدر بندا ہے۔ اور تازہ تازہ الیکشن ہویا سی، الیکشن دے اندر مسلماناں دے مقابلے چ مرزائی سٹوڈنٹ کھڑا سی۔ تازہ تازہ مسلمان الیکشن جت کے آئے سی سکول کالج دا۔ اس سے خوشی سیر واسطے پشاور دی طرف گزردے پے سن۔ جدو اتوں گزرے نے مرزائیاں نے اپنی عادت دے مطابق پمفلٹ تقسیم کیتے، دعوت دیتی۔ نوجوانوں نے پمفلٹ نو پھاڑیا، پھاڑن تو بعد نعرے لائے، تاج و تخت ختم نبوت، تسی بھی آکھو زندہ باد۔ نبی دی ختم نبوت دی آواز بلند کر دیو گے کہ اج اس نبی دے حق وچ بولو، میں دعوے نال کہندا ہے او نبی کل تیرے حق وچ بولے گا۔ مرزائیاں نے پمفلٹ تقسیم کیتے، مسلمان کالج دے سٹوڈنٹ نے نعرہ مارے، تاج و تخت ختم نبوت، گامہ مرزے تے لعنت، انج کر کے نعرے مارے، پمفلٹ پھاڑے، پھاڑ کے ریل گڈی گزر گئی۔ مرزائیاں دے گڑھ وچ انہاں نوں کافر کہنا ہے، انہاں دے نبی دے اُتے آکھنا ہے مرد آباد۔ اس ٹائم بڑی اوکھی گل سی۔ اج جناب نگر چونک چ بھی ختم نبوت دا نعرہ لاؤنا سوکھا ہے، اس ٹائم ایتھے ریاض آباد بھی نعرہ لاؤنا اوکھا سی۔ انہوں نے اس جگہ تے نعرے لائے، انہوں نے تکلیف ہوئی، انہوں نے مشورہ کیتا ہے یہ واپس کدوں آؤ گے۔ انہوں نے کہا جی انہوں دی واپسی 29 مئی نو واپسی ہے۔ مرزائیاں نے اکٹھ کیتا، سرگودے آلیاں نو فون کیتا ہے، انہوں نے آکھیا جدو ٹرین گزرے تسی ایتھوں سوار ہو جاؤ۔ ریل گڈی دے ڈرائیور نو پوچھے انہوں نے ڈبے کیڑے فٹ اپنے واسطے مختص کیتے نے، انہیں دسے کہ ڈبے انہوں دے مختص نے۔ سرگودے چو مرزائی بیٹھے، لالیاں چو بیٹھے، چنیوڑ چناب نگر آئے۔ جدو ربوے آ کے ٹرین رکی، انہوں نے حلہ بول دیتا ہے، مسلمان سٹوڈنٹ بے فکر ہو کے سنتے پے سی۔ حلہ بول دیتا ہے، کلہاڑیاں نال، ہاکیاں نال، ڈنڈیاں نال مارنا شروع کر دیتا۔ اتنا ماریا جتھے ٹرین 7 تو 10 منٹ کھڑی ہوندی سی، اس دن وہ ٹرین پورا 1 گھنٹہ اس جگہ تے کھڑی رہی۔ فیصل آباد آلے انہاں دے نال ملاقات کردے پے نے، گاڑی چل دی کیوں نہیں؟ وہ کہہ رہے نے گاڑی چ کوئی خرابی آ گئی، اس وجہ تو نہیں چل دی پئی۔ 1 گھنٹہ تک تسلی نال مارے مسلمان نہتے سٹوڈنٹاں۔ پھر وہ فون کردے رہے نے گاڑی چل دی کیوں نہیں؟ پھر ایک مسلمان نے فون اٹھا کے ریسیور کر کے فیصل آباد اسٹیشن چ دسی ہے کہ گڈی خراب کوئی نہیں۔ اس طرح کر کے مسلمانوں نے مرزائی مارتے پے نے۔ فیصل آباد اسٹیشن دی مسجد اندر مولانا تاج محمود صاحب ہویا کردے سی ختم نبوت دے مبلغ۔ جدو انہوں نے خبر ملی، انہوں نے اعلان کروائے مسجدہ دے اندر کچہری بازار، گھنٹہ گھر دا کچہری بازار، اس مسجد جامع مسجد اعلان ہویا۔ فیصل آباد دی گول مسجد اعلان ہوئے کہ مرزائیاں نے مسلمانوں نے مارے، بڑی بے دردی نال مارے، تے مسلمانوں دے تعاون واسطے، مسلمانوں دے ہیلپ واسطے، مسلمانوں دے حوصلے واسطے نکلو۔ یہ ریل گڈی چل دی چنیوڑ تو چمرے تو چل دی ہوئی فیصل آباد تک۔ جدو پہنچی تے فیصل آباد دے اسٹیشن تے مسلمانوں دا ایک جمع غفیر سی، ہر طرف سر ہی سر نظر آ رہے سی۔ تے جناب علی کوئی دودھ لے کے پہنچے ہے، کوئی جناب علی دوائی لے کے پہنچے ہے، کوئی مرہم پٹی لے کے پہنچے ہے۔ ہسپتالاں دے پورے عملے ڈاکٹراں نے آکھے کہ مسلماناں دی خدمت واسطے پہنچو۔ اس ٹائم ایک ہمدردی ہوندی سی، ایک مسلمان دی دوسرے مسلمان نال ایک ہمدردی ہوندی سی۔ ڈاکٹراں دے پورے بینچ پہنچے، کسی نے دودھ دینا شروع کیتا ہے، مسلمانوں تھوڑا جہا حوصلہ ہویا ہے، بیدار ہوئے نوجوان لڑکے،
انہوں نے پتہ لگے اسی لوارث نہیں، ساڈے نال بھی کوئی لوگ ہیں۔ ایک سٹوڈنٹ باہر نکلے، دودھ پیتے، دوائی لے کے ریل گڈی چو باہر نکلے، باہر آ کے فٹ پاتھ دے اتے ریل گڈی دی پٹڑی دے اتے لمے پی گئے۔ انہوں نے آکھیا کہ یا تے ساڈے اتوں دی ریل گڈی گزار دیتی جاوے تے یا پھر ساڈے مطالبات مننے جان۔ اگر ساڈے مطالبات نہیں مندے اسی اس پٹڑی تو نہیں اٹھاں گے، ساڈے اتوں بے شک تسی ریل گڈی گزار دیو، ساڈے مطالبات پورے کیتے جان۔ پہلا مطالبہ یہ کیتا ہے کہ ساڈی گل پنجاب دا گورنر خود آ کے سنے، اسی اپنی گل کسی ایس ایچ او نو نہیں سناواں گے، کسی افسر نو نہیں سناواں گے، گورنر پنجاب دا آوے آ کے ساڈی گل خود سنے۔ پھر جناب علی مطالبہ دوسرا کہ جنہاں نے ساڈے نال زیادتی کیتی، ایک بندے نو جتنی دیر تک تسی پکڑ نہیں لیندے اسی اتوں اٹھن واسطے تیار نہیں۔ انج کر کے مطالبات رکھے، مطالبات رکھن تو بعد بڑی دیر ہو گئی۔ پھر جناب علی افسران نے گورنر نے حکم دیتا ہے کہ نوجوان مر جان گے، یہ تو اٹھن نہیں لگے، مسلمان سارے اکٹھے ہو گئے، جلدی کر پہنچے آ، مطالبات مننے گے، تحریک چل پئی۔ جدوں کسی کام دی تحریک چل جائے پہلے قربانی دینی پیندی ہے، قربانی بڑی دینی پوندی ہے۔ اس قربانی دے اتے تحریک چلی، نوجوانہ دی علماء کٹھے ہوئے، کالج دے سٹوڈنٹ کٹھے ہو گئے، مذہبی جماعتاں بھی مل گئیاں، سکول کالج دے طلباء بھی مل گئے۔ جناب علی ایک بہت لمبی تحریک چلی، اس تحریک نے اتنا زور پکڑیا، جگہ جگہ دھرنے شروع ہو گئے، جگہ جگہ جناب علی روڈ بلاک شروع ہو گئے، جگہ جگہ دے اتے انہوں نے مذاکرات جلسے جلوس شروع کر دیتے، پورے ملک نو ایک دفعہ ہلا کے رکھ دیتے کہ ساڈے مطالبات مننے جان۔ پھر بڑی مشکل نال بڑی لمبی داستان ہے، خیر پھر مطالبات چل دے پھر بھٹو صاحب نو انہوں نے مجبور کر لیے کہ تسی انج کرو، اے فیصلہ کر دو کہ مرزائی او پاکستان دے بھی غدار نے، او ملک دے بھی غدار نے، او جناب علی مسلمانہ دے غدار نے، نبی دے غدار نے، دین دے غدار نے۔ بھٹو نو اتوں پریشر، بھٹو آکھے کہ جے میں سین کر دیتے تے پھر سین میں اس کاغذ تے نہیں کرنی، اپنی موت تے کرنے نے۔ خیر اس دستخط کیتے، 7 ستمبر دی صبح نو اعلان ہو گئے کہ الحمدللہ مرزائی مسلمان نہیں، تسی بھی سارے مل کے آکو مرزائی مسلمان ہے۔ جیڑا میرے نبی تو بعد کسے قسم دا نبی بنائے او کچھ بھی ہو سکتا ہے، اللہ دا نبی سارے بولو جنہ دا عقیدہ ہے او بولن گے، ببانگے دہل بولن گے، سینے دا زور لا کے بولن گے کہ میرا نبی آخری نبی، میرا نبی نبیان دا نبی، میرا نبی چند دا نبی، میرا نبی سورج دا نبی، میرا نبی زمین دا نبی، میرا نبی آسمانہ دا نبی، میرا نبی جنت دا نبی، میرا نبی جہنم دا نبی، جنہ دا نبی، فرشتیاں دا نبی، ذرے ذرے دا نبی، پہاڑاں دا نبی، درختاں دا نبی، عرب دا نبی، عجم دا نبی۔ میرا نبی کائنات دا آخری نبی ہے، میرے نبی تو بعد کوئی نبی ہو سکتا، میرا نبی تو بعد کوئی کسی قسم دا نبوت دا دعویٰ کرے او کون ہے؟ جیڑا انہوں مننے او کون ہے؟ او بھی کافر ہے۔ ملک پاکستان دے قانون دے اندر لکھ دیتا گیا کہ مرزائی کافر ہے، جیڑا نبی تو بعد کوئی نبی بنائے او کافر ہے۔ پھر اگلی بحث علماء نے آکھیا ہے کہ جیڑا نبی تو بعد نبی بنائے او کافر ہے، لیکن قانون وچ اے بھی لکھو کہ مرزا قادیانی اور دے منن والے بھی کون نے، اے بھی لکھو۔ جدو اتنی گل آئی پھر انہوں نے آکھیا، بھٹو آکھیا بھی جدو میں گل کہہ دیتی بھی جڑا نبی تو بعد کوئی نبی بنائے او کافر ہے، پھر مرزے دا نام تسی کیوں لکھواؤندے ہو، ادھا نام کیوں کروا رہے ہو، کیوں لکھوا رہے ہو؟ او دا ذہن اے سی کہ ساپ بھی مر جائے، لاٹھی بھی بچ جاوے، بھی کہ میں انہال بھی سچا ہو جاواں، انہال بھی کم بن جاوے۔ علماء کے بھی لکھنا پے گا مرزا قادیانی کافر ہے۔ جدو اتنا کیا ہے تے بھٹو آکھیا بھی میری گل سنو، آج مرزے دعویٰ کیتا ہے تسی آندے او دا نام لکھو،
کل کوئی اور دعویٰ کرے گا تسی آکھو گے او دا نام لکھو، پرسوں اور کوئی دعویٰ کرے گا تسی آکھو گے او دا نام لکھو۔ میں مختصر گل لکھ دیتی ہے بھی نبی تو بعد نبی کوئی نہیں جڑا دعویٰ کرے کافر۔ فرمایا نہیں، اسی جڑی اتنی محنت کیتی ہے ادھا نام لکھیا جائے گا۔ جدو علماء نے اتنے زور دیتا، پھر اس ٹائم بھٹو دے قریب بیٹھنے والے او دے وزیرہ چ ایک وزیر بولیا، اس آکھیا مفتی محمود رحمت اللہ علیہ، فرمایا مفتی صاحب دیکھو نا کہ مرزا قادیانی بدبخت آدمی ہے، لعین آدمی ہے، جھوٹا آدمی ہے تے ناپاک آدمی ہے۔ ساڈا پاکستان ملک پاک ہے، ادھا قانون پاک ہے، اس پاک قانون دے وچ ناپاک بندے دا نام لکھن دی کیڑی لوڑ ہے؟ اس گل کیتی کہ بھٹو دی طرفوں تے راضی کیتا مفتی صاحب نو، اینال دی بھی گل کر دیتی، ادھروں بھی رکھ لیا انہوں، لیکن اگیوں بھی مفتی محمود بیٹھے سی۔ مفتی محمود صاحب نے فرمایا تہاڈی گل بڑی سچی ہے، ساڈے ملک پاکستان دا قانون جتنا بھی پاک کیوں نہ ہوئے قرآن تو پاک نہیں ہو سکتا۔ جے قرآن وچ فرعون دا نام آ سکتا ہے، قرآن وچ خنزیر دا نام آ سکتا، تے ساڈے قانون وچ مرزا قادیانی دا نام بھی آ سکتا، لکھیا جائے گا۔ خیر انہوں نے بحث کیتی، بھٹو آکھیا بھی ہون گل کر۔ اگیوں مفتی محمود بیٹھے، اس لکھ دیتا ہے مرزا قادیانی او دے منن والے کون؟ کافر۔ قانون بن گیا۔ میرے بھائیو دوستو بزرگو، گل کرن دا مقصد ہے کہ جدوں میرے نبی نے اسلام پیغمبر نے اعلان نبوت کیتے، میرے نبی دی زندگی وچ دو بندیاں نے نبوت دا دعویٰ کیتے، انہوں نے مسلمانوں نے کی سلوک کیتے، میرے نبی نے انہوں نے سلوک کی کیتا ہے۔ آج 1450 سال گزر گئے، کئی بندیاں نے نبوت دا دعویٰ کیتا، آج بھی مسلمان اس ختم نبوت دے مسئلے دے اتے وہابی ہے تاں، دیوبندی ہے تاں، بریلوی ہے تاں، شیعہ ہے تاں، اس ختم نبوت دے مسئلے دے اتے او کٹھے نے جگ جان نے، وہ کہندے کچھ بھی ہو سکتا ہے، اسی ختم نبوت دے مسئلے وچ کوئی لچک آن دواں گے نہیں آن دواں گے، کچھ بھی ہو جائے جان قربان کر دیاں گے، اس مسئلے وچ لچک نہیں آن دواں گے۔ ایک اسود انسی نے میرے نبی دی زندگی وچ نبوت دا دعویٰ کیتا، اسود انسی نے نبوت دا دعویٰ کیتا۔ حضرت فیروز دہلوی رضی اللہ تعالی عنہ انہاں صحابی نے جا کے انہوں خنجر مار کے انہوں جہنم واصل کر دیتا۔ اس سے اسود انسی نے سنے واقعہ کئی مرتبہ کہ نبی دے صحابی نبی علیہ السلام دے منن والے حضور علیہ السلام دے غلام حضرت عبداللہ بن صوب انہوں اس آدمی نے گرفتار کیتا ہے۔ گرفتار کرن تو بعد بڑی اگ جلائی، اگ جلا کے انہوں اگ دے وچ سٹ دیتا۔ جدو اگ دے وچ سٹ دیتا، اگ انہاں اتے ایویں گلزار بن گئی جویں ابراہیم علیہ السلام تے گلزار بن گئی سی۔ عبداللہ ابن صوب ابو مسلم خلانی رضی اللہ تعالی عنہ انہوں نے جدوں دیکھیا اگ انہاں اتے گلزار بن گئی، اگ وچوں باہر آ گئے آرام نال، انہوں دیکھ کے کئی لوگوں نے کلمہ پڑھ لیا حضور دا۔ اسود انسی نے انہوں اٹھا کے جلا وطن کر دیتا، مدینے دی طرف بھیج دیتا۔ پھر انہوں اسود انسی نو حضرت فیروز دہلوی رضی اللہ تعالی عنہ نے خنجر مار کے جدوں انہوں مار دیتا، قتل کر دیتا، جہنم واصل کر دیتا۔ اللہ دے نبی دے اس ٹائم آخری دن چل دے پے سی تے آخری وحیاں دا نزول ہوندا پیا سی کہ جبریل آئے، جبریل آ کے فرمایا یا رسول اللہ مبارک ہوئے، تھوڑے غلام فیروز نے تھوڑے دشمن نو جہنم واصل کر دیتا۔ اللہ دے نبی نے اس ٹائم دعا کی تھی، فرمایا اب فیروز کامیاب ہو گیا، فیروز کامیاب ہو گیا۔ یعنی کہ ان پہلا ختم نبوت دا دشمن اسود انسی۔ پھر دوسرے نمبر تے مسیلمہ کذاب، اے مسیلمہ کذاب انہیں نبوت دا دعویٰ کیتا، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اتے مسلمان ہوئے، کلمہ پڑھیا، پھر اپنے علاقے وچ گیا، اپنے علاقے وچ جمامہ دے اندر اپنے علاقے وچ گیا، ادھے اس جس جگہ تے رہندا سی اتے دو قبیلے آباد سی، دو قبیلے اتے آباد سی، ایک بنی حنیفہ ایک ادھا اپنا قبیلہ، یہ دو قبیلے اتے آباد سی۔ انہیں جا کے اتے جنہوں دیکھیا اللہ دے نبی دی بیماری دی اطلاع آئی، سفر دا مہینہ شروع ہویا، اللہ دے نبی دی بیماری آ گئی، پھر یہی بیماری میرے نبی دی وفات دا ذریعہ بنی۔ انہیں اللہ دے نبی نو خط لکھیا، مسیلمہ کذاب نے خط نے انج لکھیا، انہیں آکھیا کہ خاتم من مسیلمہ رسول اللہ،
فرمایا من مسلمہ رسول اللہ الا محمد رسول اللہ، یعنی کہ مسلمہ جڑا اللہ دا رسول ہے ایدی طرفوں اس محمد نو خط جڑا اللہ دا رسول ہے، خدلے خط دے تھلے عبارت لکھی، اس آکھیا کہ مینوں تھوڑا نبوت دے اندر مشترک بنا دیتا گیا، نبوت دے اندر شریک بنا دیتا گیا۔ پھر انہیں اگلی گل لکھی، انہیں کہ شریک اس طرح اللہ نے بنایا کہ تسی شہران دے نبی تے میں پنڈاں دا نبی، پنڈ میرے حوالے کر دیتے نے، شہر تھوڑے حوالے کر دیتے۔ اللہ دے نبی نے جدوں خط پڑھیا، اللہ دے نبی نے خط دا جواب دیتا، حضور نے فرمایا من محمد رسول اللہ الا مسلمہ کذاب، فرمایا محمد جڑا اللہ دا رسول ہے او دی طرفوں خط مسلمہ کذاب نو سب تو پہلے جنہیں کذاب کیے او میرا نبی، اتنے اخلاق والا نبی، اتنی شان والا کریم نبی، میرے نبی نے فرمایا کذاب مسلمہ کذاب۔ اس تو بعد یہ نام دے نال کذاب لگ گیا، کیونکہ مسلمان پیغمبر دے دیوانن جیڑا جملہ میرے نبی دی زبان چ نکلے پھر امت اس جملے نو لے لیندی ہے۔ ابو جہل دا نام ابو الحکم سی، انہوں ابو جہل کیوں کیا جاندا ہے؟ یہ کوئی پاگل بے وقوف بندہ نہیں سی، بڑا سمجھدار تے دنا بندہ سی، بڑے پرے پنچایت دے فیصلے کردا سی۔ یہ تو ایک دفعہ طواف کردا پیا سی تے طواف کرتے ہوئے انہیں آکھے لبیک اللہم لبیک لا شریک لک الا اللات والمنات والعزی، انہیں کیا میں حاضر، اے اللہ میں حاضر، اے اللہ میں حاضر، میں حاضر، تیرا شریک کوئی نہیں مگر عزی، مگر لات، مگر منات، تیرا شریک تا کوئی نہیں، لیکن لات تیرا شریک ہے، منات تیرا شریک ہے، اے عزی بت تیرا شریک ہے۔ اتنا جملہ کیا، میرے نبی نے کہا تینوں ابو الحکم کون کہندہ ہے؟ تو تا ابو جہل ہے۔ جدو اتنا جملہ کیا، آج یہ نام نو کوئی نہیں جان دے، ابو جہل نو ہر بندہ جان دے۔ اس تو بعد یہ نام ابو جہل پہ گیا، میرے نبی نے مسلمہ کذاب کیا۔ اس تو پھر بعد وچ اللہ دے نبی دا انتقال ہو گیا۔ جو انتقال ہویا پھر یہ قبیلے دے لوگ یہ نال جڑنا شروع ہو گئے، یہ نال اتنا جڑے قبیلے دے لوگ جڑے، بنی حنیفہ قبیلے دے لوگ بھی نال جڑ گئے، 60,000 دا مجمع یہ نال جڑ گیا، 60,000 بندہ کٹھا ہو گیا۔ انہوں نے دوسرے لوگوں نے سمجھایا کہ تھانوں پتہ ہے یہ نبی کوئی نہیں، یہ قبیلے دے لوگوں نے کیا ایسی جان دے ہاں یہ نبی کوئی نہیں، نبی او یہ محمد رسول اللہ او نبی ہے، لیکن یہ ساڑھے قبیلے دا بندہ ہے، ساڑھے خاندان دا بندہ ہے، ساڑھی برادری دا بندہ ہے، تے سانو یہ جھوٹا نبی منظور ہے، سچا نبی کیونکہ مضر قبیلے دا ہے، ساڑھے قبیلے دا کوئی نہیں۔ میں نبی دے خاندان نو مضر کیا جاندے، میں نبی دے والدین وچ ایک نام مضر بھی ہوندہ ہے والد دا، او دی نسبت نال پیغمبر دے خاندان نو مضر بھی کیا جاندے، ہاشمی بھی کیا جاندے، قریشی بھی کیا جاندے۔ فرمایا کہ سانو اپنا جھوٹا نبی منظور ہے جہاں ساڈے وچوں ہے، ساڈی برادری وچوں ہے، اسی اس مضر قبیلے دے نبی نو منن واسطے تیار ہے نہیں۔ جدو انہوں نے اعلان کر دیتا، یہ برادری پرستی، قوم پرستی بھی بہت بڑا فتنہ ہے۔ یاد رکھو میرے نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے اس وجہ تو ساتھ دیتا ہے، کسے بندے دا کوئی الیکشن چ بندہ کھلو گیا فاسق فاجر، ہر بندے نو پتہ ہے جھوٹا بندہ ہے، ہر بندے نو پتہ ہے فاسق فاجر ہے، ہر بندے نو پتہ ہے ظالم آدمی ہے، لیکن انہوں ووٹ دے رہے نے جی ساڈی برادری دے، جی ساڈے علاقے دے۔ میرے نبی نے فرمایا جانن دے باوجود بھی کہ وہ ظالم ہے، غلط آدمی ہے، دوسرا دے مقابلے اچھا آدمی ہے، انہوں ووٹ دو گے اگرچہ تھوڑے نام اعمال تجدہ بھی ہوئیاں، نمازاں بھی ہوئیاں، روزے بھی ہوئے، جمعے بھی ہوئے، فرمایا اللہ تھانو جہنم میں داخل کرے گا۔ قوم پرستی بہت بڑا فتنہ۔ مکے دے وڈیریاں نے کلمہ کیوں نہیں پڑھیا؟ اس وجہ تو بھی اسی یہ کلمہ پڑھ لئیے، اگر یہ کلمہ پڑھیے ساڑھیاں وزارتاں نہیں رہنیاں، ساڑھیاں سرداریاں نہیں رہنیاں، ساڑھی چدراہٹ ختم ہوندی ہے، نہیں کلمہ پڑھیا۔ میرے نبی جدو فاتح بن کے آئے نا مکے وچ، جدو مکے چ میرا نبی فاتح بن کے داخل ہویا، مکے دے اندر فتح مکہ دے موقع دے 10,000 دا مجمع صحابہ دا، میرے نبی بیت اللہ چ گئے، میرے نبی علیہ السلام نے گردنہ جھکائیاں ہوئی، انج کر کے حضور نے فرمایا سارے نو معافی، فلاں نو بھی معافی،
ویشی آ گیا. حضور نے فرمایا ویشی تینوں بھی معافی. ویشی نو بھی معافی مل گئی. نبی سارے نو معافی دین دے گے. معافی دین دیا ہویا میرے بھائیو دوستو بزرگو نماز دا وقت ہو گیا. میرے نبی نے انج کر کے دیکھیا 10,000 دے مجمع دے نظر دوڑائی. دوڑا کے فرمایا بلال نظر نہیں آ رہا. بلال کتھے؟ بلال نظر نہیں آ رہا. بلال نو کو اذان دو. جدو بلال دا نام پکاریا بڑے بڑے سردار صحابہ کھڑن, بڑے بڑے لوگ کھڑن. سرداراں وچوں ابو جہل دا برا بھی کھڑے مسلمان ہو گیا ہے. انہاں سرداراں وچوں حضرت اسید بن حضیر بھی کھڑن. انہاں سرداراں وچوں جناب ابو سفیان بھی مسلمان ہو کے آگن. انہاں سرداراں وچوں نبی دا چچا حضرت عباس بھی کھڑے. بڑے بڑے سردار اس جگہ تے کھلوتے ہوئے نے. اللہ دے نبی نے فرمایا بلال کتھے؟ جدو بلال نے بلایا فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا. بلال نو کعبے دی چھت تے چڑھایا. 20 محرم حضرت بلال دی وفات دینے. حضرت فرمایا بلال چھت تے چڑھ جا کعبے دی تے. جدو بلال کعبے دی چھت تے چڑھائے اے نوے نوے مسلمان ہوئے. سردار نوے نوے دین چ داخل ہوئے. اس ٹائم ابو جہل دے بھائی نے اے جملہ کیا سی. اس آکھیا اللہ دے نبی نو اس کالے کبے تو علاوہ کوئی ہون بندہ نظر نہیں آیا جڑا اذان دوے. اسے موقع دے اتے حضرت اسید بن حضیر نے نوے نوے مسلمان ہوئے نے. سردار نے انہوں نے جملہ کیا سی. انہیں کہا الحمدللہ الذی, اللہ تیرا شکر ہے ساڈے پیو دادے اس دنیا تو ٹر گئے نے. آج دا دن دیکھن تو پہلے کہ بلال کعبے دی چھت تے چڑھ گیا. ایسے موقع تے جناب ابو سفیان نے کیا. اس آکھیا میں کوئی گل نہیں کرنی. اگر میں کوئی گل کر دیتی انہاں پتھراں دی کنکریاں نے بھی جا کے محمد عربی نو دس دینا ہے کہ انہیں انج گل کیتی. ابو سفیان نے انج گل کیتی ہے. جدو آپس سردار گلاں پہ کر دے سی اللہ نے جبریل بھیجے ہے. جبریل بھیج کے فرمایا محبوب انہاں لوکاں دے اگے ذرا اعلان کر دے ان اکرمکم عند اللہ اتقاکم. انہاں لوکاں نو اعلان کر کے دس دے اے تھوڑیاں برادریاں اے تھوڑے سرداریاں اے میرے اگے کوئی حیثیت نہیں رکھ دیاں. اے برادریاں تعارف واسطے جی اے چتر صاحب نے, اے جی رنگڑ صاحب نے, اے جی ٹوانا صاحب نے, جی رانا صاحب نے, جی گجر صاحب نے, جی فلاں فلاں صاحب نے. اے فرمایا برادریاں اے تھوڑے تعارف واسطے بنائیے. ان اکرمکم عند اللہ اتقاکم. میں رب دے ہاں برادریاں نہیں چل دیاں, میرے رب دے ہاں دل چلا کر دے. ان اکرمکم عند اللہ اتقاکم. میں دل ویکھدا, دل دیکھے جاندے, ایتھے برادریاں نہیں چل دیاں. میرے نبی نے آکھیا میں گل کردا پیا. اس قوم آکھیا بھی ساڈے وچوں وے اسی اینوں نہیں چھڈنا باویں جھوٹا دیے. 60,000 بندہ. ادھر پیغمبر دے انتقال ہو گیا. حضرت ابوبکر صدیق نے فرمایا صحابہ نو جمع کیتے. فرمایا نکلو مسیلمہ کذاب دے خلاف لڑائی واسطے. انہیں پیغمبر دے انہیں نبوت دے اندر ڈاکہ ڈالے. کھڑے ہو جاؤ نکلو. لشکر تیار شروع کر دیتا. لشکر تیار ہو رہا. اس لشکر دا امیر حضرت خالد بن ولید نو بنا دیتا. جدو خالد بن ولید نو امیر بنائے حضرت عمر آگے فرمایا ابو بکر خالد نو امیر نہ بنا, خالد نو امیر نہ بنا. جدو بھی حضرت ابو بکر جہاز خالد بن ولید نو امیر بنایا جاندہ سی حضرت عمر آ جاندے سی. فرمایا خالد نو امیر نہ بنا. حضرت ابو بکر فرماندے نے اے وے سیف اللہ, اینو لقب دیتے اللہ دے نبی نے سیف اللہ, اللہ دی تلوار. اللہ دی تلوار نو ابو بکر نیام وچ نہیں پا سکدا. اللہ دی تلوار نو ابو بکر نیام وچ نہیں پا سکدا. عمر تو کیوں روک دے خالد بن ولید نو؟ فرمایا لوکاں دا دھیان اے دے اُتے بندا جاندا ہے بھی جس لشکر وچ خالد ہوئے گا اور لشکر شکست نہیں کھا سکدا. لوکاں دا دھیان خالد وال نہیں بننا چاہیے. کیدے وال بننا چاہیے؟ اللہ وال بننا چاہیے. یہی جدو خالد بن ولید شہید فوت ہوئے نا حضرت عمر اتنے آ کے کھلوتے نے انج کر کے دیکھتے پے نے. فرمایا خالد یار عمر تینوں پہچان نہ سکیا. خالد عمر تینوں پہچان نہ سکیا. جملے کہہ رہے نے. یہی خالد بن ولید نو حضرت عمر نے جدو اپنے دور معزول کیتا نا لشکر دے امیر امارت تو ہٹا کے معمور بنایا.
کسی آکھیا خالد تکلیف تا بڑی ہوئی ہونی ہے، عمر تینوں امیر امارت تو ہٹا کے مامور بنا دیتا، بھی پہلے جنرل تو سی کرنل تو سی، ہن عام سپاہی بنا دیتا، تکلیف تا بڑی ہوئی ہوئے گی۔ خالد بن ولید نے فرمایا کوئی تکلیف نہیں، کوئی دل نہیں دکھیا، فرمایا جو امیر دا حکم ہے مینوں منظور ہے، کل میں جنرل بن کے لڑدا سی تا اللہ دی رضا واسطے، آج سپاہی بن کے لڑدا پیا تا اللہ دی رضا واسطے۔ جدوں کام بندہ اللہ دی رضا واسطے کرے نا، ادوں کوئی گل بھی کرے بندے نوں محسوس نہیں ہوندی، کہندا کوئی گل نہیں، کدے واسطے کردا پیا؟ اللہ واسطے۔ فرمایا کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ خیر خالد بن ولید نوں لشکر دا امیر بنا دیتا، 13,000 صحابہ۔ پھر جو مکہ فتح ہویا، اللہ دے نبی مکہ داخل ہوئے، ساری پریشان ہو گئے۔ پریشان اس تو ہو گئے بھی مکہ اللہ دے نبی دا آبائی گاؤں ہے، آبائی شہر ہے، آبائی گاؤں نو کون چھڑ دا، اپنے آبائی شہر نو کون چھڑ دا؟ پریشان ہو گئے۔ اللہ دے نبی فرمایا پریشان کیوں؟ یا رسول اللہ ان کی دینج نہ ہوئے بھی مکہ فتح کر لیا، تسی مکے وچ ہی آ کے ڈیرے لا لو۔ اللہ دے نبی نے فرمایا تسی وفادار بندے نے وفا کیتی ہے، ہن میری وفا بھی دیکھیو۔ فرمایا میں محمد جینا میرا بھی تھوڑے نال، میرا مرنا بھی تھوڑے نال۔ آج میرے نبی دا روزہ کتھے ہے؟ بولو کتھے ہے؟ مدینے وچ۔ فرمایا میرا مرنا بھی تھوڑے نال۔ صرف ایتھے بس نہیں، فرمایا قیامت دا دن ہوئے گا، قیامت آل دن میں کھڑا ہوما گا تامی انساریاں دے نال کھڑا ہوما گا۔ وفا کر کے دکھائی۔ پھر میرے نبی نے بھی جنگ جمامہ شروع ہو گئی، لڑائی شروع ہو گئی۔ 13,000 ادھر 60,000، جوڑ تا کوئی نہیں، لیکن جدو بندہ نکل پوے نا پھر اللہ دی مدد ہوندی ہے، اللہ دی کھون دے۔ فرمایا نکلنا تھوڑا کام ہے، فتح دینا میرا کام ہے۔ اگر یقین نہیں نہ ہوندا اہون حالیہ دیکھ لو، 75,000 مجاہدین سی افغانستان، کتنے بولو؟ 75,000 مجاہدین افغانستان۔ امریکہ جو فوج 3 لاکھ تو زیادہ ہی سی، 20 سال لڑے نے، 20 سال لڑے نے، 75,000 ادھر 3 لاکھ تو زیادہ۔ آج افغانستان کیدا جنڈا لہراؤندا پیا ہے؟ بولو اسلام دا جنڈا لہرا رہے۔ فرمایا نکلو میدان بچاؤ۔ لوگ اس میدان سے نکلے، اس طرح جرت نہ نکلے۔ ثابت بن قیس نکلے، اینج کر کے گڑا کھودیا، گڑا کھود کے اپنے آپ نے مخاطب کیتا۔ فرمایا تیری قبرہ بن گئی ہے، اے تو واپس نہیں ہٹنا۔ اپنے سر تے کفن بن لیا۔ فرمایا کفن میں نال لے کے آیا، قبر میں اپنی بنا چکیا، اے تو واپس نہیں جاواں گے، یا اسلام دا جنڈا لہرا جاواں گے یا قربان ہو جاواں گے، واپس نہیں جاواں گے۔ نکلے نے مغرب کی وادیوں میں، گونجی ازاں ہماری، تھمتا نہ تھا کسی سے سیل روا ہمارا۔ آسمان کی طرف مخاطب ہو کے اے لوگ کیا کرتے تھے؟ اے آسمان دنیا، اے آسمان دنیا، باطل سے دبنے والے، اے آسمان نہیں ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا۔ فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے، ارے جسے جینا نہیں آتا اسے مرنا نہیں آتا، جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا۔ میدان چاہے نے ینگ جمامہ دے اندر لڑے نے، کفر نو دھکیل دے مسلمہ اپنے قلعے چ بند ہو گیا۔ جدو قلعے وچ بند ہو گیا دروازہ بند کر لیا، ہم دروازہ نہیں کھولدا پیا۔ صحابہ نے مشورہ کیتا، خالد بن ولید نے فرمایا کی کرنا چاہیے؟ فرمایا کہ اس کھولیا جائے دروازہ۔ قلعے بڑے مضبوط بن دے سی، فرمایا دروازہ کیویں توڑیا جاوے، کیویں کھولیا جاوے؟ نبی دا غلام کھڑا ہویا، فرمایا خالد جی، فرمایا مینوں اٹھا کے اندر سٹ دتا جاوے۔ فرمایا قلعے دے اندر اکیلے آدمی نو دیکھن والے نے دیکھیا، پوچھن والے نے پوچھیا، جدو دیکھیا گیا اور بڑھڑی اماں نو ام امارہ کہندن، نبی دی صحابیہ ام امارہ۔ مسلمہ کذاب نے
انہوں نے بیٹے دے پہلے ٹکڑے ٹکڑے کیتے سی، ہاتھ کٹے، پیر کٹے، اکھاں کٹیاں، نک کٹیا، پیر کٹے اور جسم نے ٹکڑے کر دیتے۔ ام امارہ اپنے دوسرے پتر نو لے کے دوڑ دی پئی، فرمایا پترا دوڑ جا کے قربان ہو جا، لڑ پے، میں کل قیامت والے دن نبی دے سامنے سر اٹھا کے کہاں گی میں ایک پتر بھی تیرے اتنے قربان کیتے، دوسرا پتر بھی تیرے اتنے قربان کر دے۔ ایو لوگ سی، انہوں نے قربانیاں دیتیاں۔ مسلمہ نے دیکھیا لشکر اندر آ گیا، مسلمہ نے دوڑیا، جو دوڑیا تے حضرت وحشی کھڑے سی، یہ وحشی جنہیں حضرت حمزہ نو ماریا، حضرت حمزہ نو شہید کیتا سی۔ حضرت وحشی نے آکھیا اگے کام چنگا کوئی نہیں ہویا، آپ سامنے مسلمہ نظر آ گیا، انج کر کے خنجر لے کے زور نال ماریا، او دے پیٹ جو کراس کر گیا۔ فرمایا الحمدللہ ہن کل اللہ دے نبی دے سامنے کر سکدا، آقا تیرے پیارے چچا نو بھی میں ہی ماریا سی، تیرے سب تو بڑے دشمن نو بھی میں ہی ماریا ہے، حساب برابر ہو گیا۔ میرے بھائیو دوستو بزرگو، ایک قربانی دیتی ہیں لیکن ختم نبوت دے اتے آنچ آن دیتی۔ 1200 صحابہ شہید ہوئے نے اس جنگ بچ، جنہ جو 700 قرآن دے کاری صحابہ سی، 1200 صحابہ قربان ہو کے میں نے تینوں پیغام دے دیتا۔ 1250 صحابہ دی جانا اتنی قیمتیاں نہیں جتنی محمد دی ختم نبوت قیمتی ہے۔ اس ختم نبوت دے اتے ابو بکر دی جان جائے پرواہ نہیں، اس سے ختم نبوت دے اتے عمر عثمان و علی دی جان جائے پرواہ نہیں، لیکن ختم نبوت دے آنچ آن دیاں گے نہیں آن دیاں گے۔ اتنی بڑی واضح نصیحت تو بعد آخر تیرے کل بھی وعدہ لین لگا، اج وعدہ کر، عزم کر، انشاءاللہ مرد مر جاواں گے، اپنی دکان دے اتے کسے مرضی دی مصنوعات نہیں رکھاں گے۔ جڑے جڑے بندے دکان دروازہ کر دینے ہاتھ کھڑے کرن، اسی جو بھی ہو جاوے اسی کسے مرضی دی مصنوعات اپنی دکان وچ بولو، کسے مرضی نال کوئی معاملات، بڑے بڑے ذمہ دار بھی بیٹھے نے اس مرضی کو لجا کے بیٹھن کراؤں دن، اس مرضی نال معاملہ رکھ دن، پھر کہندے نے جناب علی کی مسئلہ کیے فلاں کافر نال بھی تسی کر دے معاملات، مرضیاں نہ ہو جانتے کیڑا مسئلہ کوئی نہیں۔ اتنی گل یاد رکھ، جدوں تو کسے مرضی نال کوئی معاملہ کردہ پیغمبر دی روزے بچ وجود تڑپ جاندہ ہے، انہاں 1200 صحابہ دا وجود تڑپ جاندہ ہے۔ اسی تا جانا دیتیاں سی، او تیرے کو لینا معاملہ قطع تلقی نہیں ہوندی۔ دکاندار وعدہ کرن کہ انشاءاللہ ساڑھی دکان دے اتے کسے مرضی دی مصنوعات، بولو کڑے کڑے دکاندار وعدہ کرتے ہیں، ذرا ہاتھ کھڑے کرن جی۔ جڑے دکاندار وعدہ کرتے نے ساڑھی سر اکھان دے اتے، اگر دکاندار باز نہیں ہوندے پھر اس دکاندار تو بھی بائیکاٹ کر لینا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ بولو کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ اگر کوئی پیغمبر دی ختم نبوت تو کوئی کسی نو عزیز سمجھدا، باپ بھی ہوئے سانو عزیز نہیں، سگا برا ہوئے سانو عزیز نہیں، ماں ہوئے سانو نبی دیو عزیز ہے؟ بولو جڑا بھی دکاندار کسے مرضی نہ لین دین کردہ او دنال پھر بائیکاٹ ہو جانا چاہیے کہ نہیں ہونا چاہیے؟ ایک باری انہوں پیار نہ سمجھا دو بھی یا تم باز آ جا یا پھر اسی باز آ جانے، سمجھ لگی کہ نہیں؟ یا تم باز آ جا یا پھر اسی باز آ جاندے ہیں۔ اس مرضی تو آج تسی بائیکاٹ کر دو، او کل نہ واقعہ تے تاں گل کریا جی۔ ان وقت بیٹھون والے اسی لوگ ہیں، ساڑھی زمینہ جا کے بیٹھے، ساڑھی دکانہ چ بیٹھے، جنہ دی دکانہ چ بیٹھے انہوں دا منتر اللہ کر لو، اکٹھے ہو جاؤ کہ اس بندے نو نکالو اتھوں، مرضی پیغمبر دا دشمنے، پیغمبر دی ختم نبوت دا دشمنے، ساڑھا کچھ لگدا نہیں لگدا۔ انہاں بائیکاٹ کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ تاج و تخت ختم نبوت، آج نبی دے حق وچ بولو، کل تیرا نبی تیرے حق وچ بولے گا۔ تاج و تخت ختم نبوت، محمد عربی دی ختم نبوت، آقا مدنی دی ختم نبوت۔
آج تک ختم نبوت، میرے آقا کی ختم نبوت، جو نبی کو نہ مانے کہ آخری نبی نہ مانے وہ کون ہے؟ جو نبی کو آخری نبی نہ مانے وہ کون ہے؟ جو نہ مانے وہ کون ہے؟ مرزا قادیانی کون ہے؟ اسے ماننے والے کون ہیں؟ کافر ہے، ہمارا ان سے تعلق نہیں۔ اللہ مجھے اور آپ کو اس عقیدے کا دفاع کرنے کی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔